عبد القادر جيلاني چورو قطب بناوڑے جان دائے چورو قطب بناوڑے چورو قطب بناوڑے تا ایک پاسے مردے بھی جگاؤنے جان دائے دوستو بزرگو حضرت سرکار جناب غوث پاک عبد القادر شاہ جیلانی سرکار گیارمی والی سرکار آپ دی بستی چک چور رہندہ سی آپ اکثر انہوں روکیا کر دے سی کہ غلط کم چھڑ دے لیکن او کہندہ سی سرکار تو اڈی نظر کرم ہو جاؤ گی تا چھڑ دوں گا ایک دنوں دے دل چاہیا کہ غلط کم چھڑنے چاہی دینے او سرکار دی سیوا چ حاضر ہویا جا کے کہندے کہ سرکار منو اپنا مرید بنا لو آپ کہن لگے کہ بھی مرید تا بنا لانگے لیکن کچھ شرطاں ہون گیاں کہ کی سرکار کہ پہلا کم تا تینوں چوری چھڈنی پاؤ گی وہ کہن لگا کہ حضور بچپن دی عادت بنی ہوئی ہے ایک دم تا نہیں پر میں وعدہ کردا ہولی ہولی چھڈ دوں گا کہ دوجا کم کہ حضور دوسرا کم کی ہے کہ پنج وقت نماز پڑھنی پاؤ گی کہ حضور اے اوکھ ہے کہ کیوں بھائی کہن لگا کہ حضور گل یہ ہے کہ میں چوری ہلے چھڈی تا نہیں میں کتے چوری کرن گیا ہوں اتھے نماز دا ٹائم ہو جوے میں کتے وضو کرن واسطے پانی لبوں گا کتے مسلح لبوں گا حضور ایدچ کوئی ٹل دے دیو آپ مسکرائے اور کہن لگے اچھا جا صرف تیرے واسطے ٹل ہے کہ جدوں بھی پنج ٹائم نماز دا وقت ہووے تو اذان پڑھ دیا کر وہ خوش ہو گیا کہنا جی اے صحیح ہے میں کر دیا کروں گا گھر آ گیا حضور دو تین دن گزرے دو تین دن بعد وہی کم اپنا کرن واسطے چل پیا چوری کرن واسطے ایک بار کسے شہر دے وچ چلیا گیا ساری رات کو مداریا کتے بھی اوہدا دار نہیں لگیا رات دے ساڑھے تین بج گئے سویر دے اس ویلے ایک چنگی وڈی ساری حویلی ٹکر گئی انہوں سوچتے کہ اج تک کم ہی بن گیا موجہ ہی لگ گیا اس حویلی دے وچ کئی پروار رہندے سی انہیں اتھے جا کے اپنا کم کرنا شروع کر دیتا چوری کرنی شروع کر دیتی حضور کلی کلی تجوری صاف کری جاندہ ہے جنہ روپیہ پیسہ ہیرا جواہرات موتی جو بھی زیورات وغیرہ سی سب کچھ اکٹھے کر لیں روپیہ پیسہ سارا ایک گٹھڑی بن لی ساریاں الواریاں صاف کر کے حضور جدوں چکے اتھو ٹرن لگیا گٹھڑی تاندروں نماز دا وقت ہو گیا اذانہ ہون لگ پئیاں او دے اپنے پیر نال کیتا ہویا وعدہ یاد آ گیا ایک چور ہو کے اپنے سرکار نال کیتا ہویا وعدہ نہیں پلایا حضور او گٹھڑی چکی چکے ایک کونے دے وچ کھونجے چ رکھ دتی اور کھڑا ہو کے اذان پڑھن لگ پیا اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاہ حی علی الفلاح آؤ نماز کی طرف آؤ کامیابی کی طرف حضور جدو نماز انہیں اذان پڑھی تاں دی آواز سن کے سارے حویلی دے لوگ جاگ پے اور اٹھ کے وضو بنائی جاندے نے اور اودے پچھے آ کے بیٹھی جاندے نے ادھر سرکار جناب غوث پاک سرکار اپنے ڈیرے چ بیٹھے مسکراؤندے نے کہ اج میرا پت فس گیا اج دیکھاں گے کدا چھٹدا تاں حضور جدو اذان پڑھ کے ہٹیا انہیں سنتاں دی نیت نیتلی سنتاں پڑھ کے ہٹیا تا سارے لوگ کہن لگے کہ حضور نماز کراؤ وہ کہن لگیا میں نماز کراما میں کتا کرا سکتا کہ کیوں حضور کہ میں تا ایک چور چکا میں نماز نہیں کرا سکتا وہ کہن لگے نہیں نہیں تسی تا کوئی رب دے بندے اور رب نے تو انہوں کا لیا ساڑی حویلی چھ ساڑی حویلی چھ پہلی بار اذان ہوئی ہے رب نے کا لیا تو انہوں کہن لگیا نہیں پراو میں تا چور ہاں او ویکھو تو اڈا سارا مال اکٹھا کیتا ہویا ہے میں تا لے کے ٹورن لگیا سی او کہن لگے جے تسی چور ہندے تا چلے جاندے لے کے تسی اذان نہ پڑھ دے تسی تا رب دے بندے ہو نماز کراؤ تا حضور او مجبور ہو گیا کھڑا ہو گیا مسلے تے اور کھڑ کے رب دی ذات نال گل کردہ ہے کہ اے میرے مولا کریم میں کینا میں جاندہ یا میرے پیر و مرشد جان دینے یا تم بہتر جان دیں
میں ایک گناہ گار بندہ لیکن اج اے لوگ میں نو کچھ ہور سمجھ دینی اے مولا اج میری لاج رکھ لی میرے پیر دے صدقے میرے سائیں دے صدقے اینی گل کہہ کے انہیں نماز نیت لئی اللہ اکبر کہہ کی حضور نماز پڑھاؤں دا رہا ادھروں سرکار جناب غوث پاک سرکار نے اپنی توجہ پا دتی کنیکشن جڑ گیا تار نال تار جڑ گئی او دی رب دے نال تار جڑ گئی جد تار جڑی تا حضور اکھا چو تھروش جاری ہو گئے نماز پڑھائی جاندہ ہے روئی جاندہ ہے اینا رویا اینا رویا اینا رویا کہ سارا او دا چیرہ تر ہو گیا ساری داڑی تر ہو گئی سارے کپڑے پہ جگہ جتے کھلوتا سی او جگہ بھی پہ جگہ جدو اذان نماز تو بعد انہیں سلام پھیریا تا ساری او دے چیرے وال دیکھ کے کہن لگے سبحان اللہ تو عجیب طریقے نال پچھے دیکھ دے اور پچھ دے کہ کی ہویا تا ساری کہن لگے کہ حضور جدو تسی نماز کراؤن لگے سی تا تو اڈا بڑا عجیب جا پدہ جا چیرہ سی اور عجیب جی کالے رنگ دی ڈراؤنی جی داڑی سی لیکن ہونا جد نماز کرا چکے ہوں تا تو اڈے چیرے تے رونق برس رہی ہے نور برس رہی ہے اور تو اڈی ساری داڑی سفید رنگ دی نوری نوری ہو گئی ہے تو سیتہ رب دے ولی جاپ دے کوئی وہ کہن لگیا پراو میں واقعی کچور سی لیکن میری پیر سرکار جناب غوث پاک سرکار گیارمی والی سرکاراں دا میرے سانیہ دا کرم ہو گیا نظر رحمت ہو گئی رب دی ذات دی کرم نوازی دے نال انہاں نے مینوں ایک چور تو ولی بنا دتا سرکار غوث پاک سرکار دے ناطے کی زوردار تاڑی لاؤ جڑے چوراں نوں ولی بنا دیندے حضور او کہن لگیا کہ میری سرکار دا کرم ہے او ساری پچھن لگے کہ او کون نے او کہن لگے کملے ہو تسی نہیں جان دے او آل نبی اولاد علی سید زادے او پیر نے جنہ جڑے پیران دا کل دنیا دے پیران دے کندے تے قدم ہے کل جہان دے ولیاں نو مہر اتھو لگ دیا او کل پیران دے پیر نے کل ولیاں دے ولی نے میرے آقا او ایسی سرکار نے جڑے ڈبے ہوئے بیڑے بننے لا دندے نے سہ ورساں دے مردے زندہ کر دندے نے تو ساری کہن لگے کہ سانو بھی انہاں دی سرکار دیاں صفتہ سناؤ سانو بڑا چنگا لگ رہا ہے تا حضور او کی دست ہے کہ میرے تے کڈا بڑا کرم کیتا ہے سرکار نے کون نے او کی تعریف کردا ہے غوث نو منن والیا دی تکبر دے کوئی او نو منن والیا دی تیری کدے نہ ہڈی غوث نو منن والیا دی منن والیا دی میری کدے نہ ہری میرا آقا غوثِ آدم ہے لکھیاں تقدیرہ موڑ دے لے Yeah.
ਉਹ ਤੋਂ ਵਰਸ਼ ਬਣਾ ਕੇ ਜਿੱਤੇ ਬੈਠ ਕੇ ਕੜੀ
ترجمة